اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ورفعنا لک ذکرک۔ صدق اللہ العظیم۔ دوستان عزیز، سلام یا حسین علیہ السلام کانفرنس اور محفل آقا حسین انعقاد پذیر ہے۔ دعا ہے خلاق کائنات اس پاک بزم نوں اپنی بارگاہ وچ شرف قبول نصیب فرمائے۔ نہ نہ، اس طرح نہیں، ڈھلی ایڈی سبحان اللہ تے آمین، اچی بولو آمین۔ اور خصوصاً اس محفل دے بانیان، مرکزی میلاد کمیٹی بھرپور، ہر انسان جس نے اپنی وسعت دے مطابق آقا حضور دے پاک نواسے دی پاک بزم وچ حصہ ڈالیا، اپنی وسعت دے مطابق، میرا مالک، میرا خالق اجر عظیم نصیب فرمائے اور انہاں دے ناماں نوں وی سوہنا رب بہتر جاندا ہے، ٹھیک ہے، اور اللہ اجر وی دیندا ہے۔ خصوصاً شکریہ، بہت ہی محبت، بہت ہی عقیدتاں دے نال قبلہ عبدالغفار چشتی گولڑوی صاحب، جنہاں نے حکم دتا، بندہ ناچیز حاضر ہے۔ میرا مالک انہاں دی محبت اپنی پاک بارگاہ وچ قبول فرمائے۔ ماشاءاللہ، بہت احسن انداز دے نال میرے توں قبل دوست پڑھ رہے ہن، اور جتنی میری وسعت ہے، جتنی میری محبت ہے، جتنی آقا نے عنایت کیتی ہے، اتنی محبت دے نال انشاءاللہ میں حاضری پیش کراں گا۔ کوشش کرنی ہے جتنی دیر بیٹھیے آقا حضور دے ذکر وچ، آقا حضور دے پاک نواسے دے ذکر دے وچ، اصحاب دے ذکر دے وچ، اہل بیت دے ذکر دے وچ، ٹھیک ہے۔ کوشش کرنی ہے آقا دی بارگاہ وچ درود سارے مل کے بولیے، سبحان اللہ اک آواز دے نال بولیے۔ جو وی نیک اعمال کرنا ہے، جتھے میں کہواں سبحان اللہ بولو، فیر اچی بولنا ہے سبحان اللہ۔ اور سبحان اللہ کہون نال بہت فائدے نیں، بہت زیادہ فائدے نیں۔ ساڈا ذوق دوبالا ہوندا ہے، تہاڈیاں نیکیاں دے انبار لگ جانے۔ سجا ہتھ لہرا کے جیندے نال لگا ہویا ہے، اوہ بولے سبحان اللہ۔ واہ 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 واہ، یقیناً چنیوٹ یاد آ گیا۔ بہت سوہنا مجمع، میرا مالک تہانوں اجر دیوے اور تہاڈیاں انہاں ہتھاں نوں سلامت رکھے۔ اک میں مصرع پیش کردا، اس توں بعد انشاءاللہ اپنی حاضری دا آغاز کر دینا ہے۔ زندہ ہوں اس جہاں میں دو ناموں کا صدقہ۔ ہن ویکھنا ہے کہ جیہڑے بندے دی توجہ ہے، اوہ ذوق نال اچھل کے بولنا ہے، سبحان اللہ۔ زندہ ہوں اس جہاں میں دو ناموں کا صدقہ، دل میں یا علی ہیں، دھڑکن میں یا حسین۔ ماشاءاللہ، سارے حسینی بیٹھے ہو، سجا ہتھ لہرا کے نعرہ تکبیر، دوواں ہتھاں لہرا کے زندہ نبی والے نعرہ رسالت، یا رسول اللہ۔ نعرہ رسالت، یا رسول اللہ۔ نعرہ تحقیق، حق چار یار۔ کل ایمان، نعرہ حیدری، یا علی۔ حیدری، یا علی۔ ماشاءاللہ، بہت خوشی ہوئی، تساں بہت سوہنے انداز دے نال سٹارٹ کیتا۔ ہن اسے محبت دے نال، مودت دے نال آقا دی بارگاہ وچ ویکھنا ہے کیہڑا کیہڑا بندہ چپ رہندا ہے تے کیہڑا کیہڑا بندہ آقا دی بارگاہ وچ درود پاک پڑھدا ہے۔ مل کے، صلی اللہ علیک یا، یا رسول، یا رسول۔ کیونکہ التماس ہے، جیہڑی آہ کردے ہیں، اک صدا ہوندی ہے۔ سوہنے دی بارگاہ وچ صدا پیش کر رہے ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت سوہنا ساؤنڈ آپریٹ کر رہے ہو، بہت ہی سوہنا ساؤنڈ آپریٹ کر رہے نیں۔ میرا مالک اجر دیوے۔ اور ایسے گھٹ، ملک پاکستان ہے، گھٹ بندے جنہاں نوں اتنی سمجھ ہے۔ ماشاءاللہ، بہت سوہنے انداز دے نال، کمال۔ ہاں، چارے یار نبی دے ہن سچے۔ کیونکہ جو موضوع مینوں ملیا ہے، اس موضوع دے اُتے ہی انشاءاللہ کوشش کرنی ہے کہ میں تمام لوگاں دی سماعتاں نوں اپنے الفاظ دے نال معطر کراں اور کوشش کرنی ہے ہر بندہ راضی جاوے، کوئی بندہ ناراض ہو کے نہ جاوے، کیونکہ سوہنے دا ذکر ہے، سوہنے نے تے پیار دتا ہے۔ جبراً تاں کوئی دین قائم ہو ہی نہیں سکدا۔ ایہہ پیار دی گل ہے تے سارے پیار لے کے آئے ہو، سجا ہتھ بلند کر کے بولو سبحان اللہ۔ چارے یار نبی دے ہن سچے، انہاں وچ تفریق نہ کریں مومن۔ اوئے متاں چواں دے رتبے تولدا رہیں، اوئے اس کفر کلام توں ڈریں مومن۔ متاں چواں دے رتبے تولدا رہیں، اس کفر کلام توں ڈریں مومن۔ اور توجہ کرنی ہے۔ رکھیں یاد صدیق، عمر، عثمان۔ حق۔ رکھیں یاد صدیق، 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 عمر، عثمان، جھولی انہاں دے فیض توں بھریں مومن۔ اوئے چڑھی دکھاں دی جدن وی کانگ ویکھیں، اوئے نعرہ علی دا مار کے تریں مومن۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ حکم ہویا دوبارہ پیش کرو۔ سارے دوست دو ہتھاں بلند کر کے بولو سبحان اللہ۔ چارے یار نبی دے ہن سچے، انہاں وچ تفریق نہ کریں مومن۔ اوئے متاں چواں دے رتبے تولدا رہیں، اس کفر کلام توں ڈریں مومن۔ رکھیں یاد صدیق، عمر، عثمان، جھولی انہاں دے فیض توں بھریں مومن۔ اوئے چڑھی دکھاں دی جدن وی کانگ ویکھیں، سجا ہتھ لہرا کے، اوئے نعرہ علی دا مار کے تریں مومن۔ نعرۂ حیدری۔ چڑھی دکھاں دی او چڑھی دکھاں دی جدن وی کانگ ویکھیں، او نعرہ علی دا مار کے تریں مومن، نعرہ علی دا مار کے تریں مومن، نعرہ علی دا مار کے تریں مومن۔ علی والا ہے کون؟ علی والا ہے کیہڑا؟ آؤ ونڈ کریے۔ کیویں داد دیاں تیرے فیصلے نوں، ودا دید بے دید نوں دینا۔ ہن توجہ کرنی ہے، میں اپنے موضوع دی طرف آ رہیا، ذکر حسین کرنا ہے، کیونکہ موضوع ہے ہی ذکر حسین اور ذکر صحابہ ساڈا ایمان ہے۔ کیونکہ بے ایمان بندے دا اس محفل دے وچ جوڑ ہی کوئی نہیں۔ ایہہ سارے ایمان والے بیٹھے نیں اور حسینی بیٹھے نیں۔ حسینی ہے ہی اوہ جیہڑا چواں دا غلام ہے تے پنجاں دا اوندا پکا ایمان ہے۔ دوواں ہتھاں لہرا کے بولے سبحان اللہ۔ کیویں داد دیاں تیرے فیصلے نوں، تھوڑا جیہا کھولو۔ کیویں داد دیاں اوئے، کیویں داد دیاں تیرے فیصلے نوں، ودا دید بے دید نوں دینا اے۔ او او کدی چھیڑ توں ذکر رسالت دا، اوئے سئیں وقت توحید نوں دینا اے۔ کدی چھیڑ توں ذکر رسالت دا، سئیں وقت توحید نوں دینا اے۔ اور توجہ، اے حاکم کوئی چنگیائی تے نہیں، نہیں، نہیں۔ اے حاکم کوئی چنگیائی تے نہیں، اوئے ودا اتھرو عید نوں دینا اے۔ او جھنڈا پاک حسین دا ہتھ پھڑ کے، اوئے ودا ووٹ یزید نوں دینا اے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ جھنڈا پاک، او جھنڈا پاک حسین دا ہتھ پھڑ کے، اوئے ودا ووٹ یزید نوں دینا اے۔ جھنڈا پاک حسین دا ہتھ پھڑ کے، اوئے ودا ووٹ یزید نوں دینا اے۔ اوہنوں ٹھنڈ پونی جیہڑا ہر ویلے، اوہنوں ٹھنڈ پونی، اوہنوں ٹھنڈ پونی جیہڑا ہر ویلے ٹھنڈا قلب حسین دا کرسی۔ اوہنوں ٹھنڈ پونی جیہڑا ہر ویلے ٹھنڈا قلب حسین دا کرسی۔ اوہنوں تھوڑ کی حاکم در جیہڑا اوئے سدا طلب حسین دا کرسی۔ اوہنوں تھوڑ کی حاکم در جیہڑا سدا طلب حسین دا کرسی۔ اور میرے نال توجہ کرنی ہے۔ ہاں، دن حشر دے ظاہر کوفیاں تے، دن حشر دے ظاہر کوفیاں تے اللہ غضب حسین دا کرسی، اوہدا قبر وی یار حیا کرسی، اوئے جیہڑا ادب حسین دا کرسی۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ اوہدا قبر وی یار حیا کرسی، اوئے جیہڑا ادب حسین دا کرسی۔ اگلی گل سننی ہے، کربلا دی تپدی ہوئی ریت ہے، تہاڈے تے میرے آقا حسین علیہ السلام، ہائے ہائے، تپدی ہوئی ریت تے موجود ہیں۔ تے کی فرماندے نیں؟ نانا، اج سن لا۔ نانا، اج سن لا۔ کہیا پاک شبیر نے اے نانا، نانا، کہیا پاک شبیر نے اے نانا، تیرا شان زمانہ سنسی، کعبے تے ہر اک مسجد چوں اذان زمانہ سنسی، اذان زمانہ سنسی۔ گل حاکم یار صدیاں دی، ہر آن زمانہ سنسی، بھاویں تن تے سر نہ رہے نانا، قرآن زمانہ سنسی۔ نعرۂ حیدری۔ بھاویں تن تے سر نہ رہے نانا، قرآن زمانہ سنسی۔ آقا حسین فرماندے نیں، جدوں مدینہ توں واپسی کربلا ٹردن، اک شعر میں پیش کرنا۔ آقا حسین فرماندے نیں، نانا در وسدا رویں، اساں مڑ کے کدی نہیں آنا۔ نانا در وسدا رویں، نانا در وسدا رویں، نانا در وسدا رویں، اساں مڑ کے کدی نہیں آنا۔ نانا در وسدا رویں، اساں مڑ کے کدی نہیں آنا۔ اور دربار یزید لگا ہویا اے۔ حضرت سیدہ زینب سلام اللہ علیہا۔ شاعر کی لکھدا اے کہ آ زینب پاک رسول تائیں سوہنا تیرا گھٹن شان نہیں دتا۔ او بھاویں بازو قلم عباس دے تھے، او تیرے علم نوں ڈھان نہیں دتا۔ جیندے ہتھاں تے مولا غازی پاک دا قبضہ، یار، اک واری بلند کر کے بولو سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہاں، بھاویں بازو قلم عباس دے تھے، تیرے علم نوں ڈھان نہیں دتا۔ اساں حاکم شام دی گلیاں وچ، یا رسول اللہ، تیرا بھلن قرآن نہیں دتا۔ بھاویں لٹ گئے ہاں پر اے نانا، تیرا کجھ وی جان نہیں دتا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ بھاویں لٹ گئے آں پر اے نانا، تیرا کجھ وی جان نہیں دتا۔ اور حسین حسین دا نام پوجدے ہیں، حسین حسین دا نام پکاردے ہیں، حسینیاں نوں انعام کی ملدا اے؟ انعام وی چھوٹا نہیں۔ رسول پاک کی رحمت تلاش کرتی ہے، اسے نبی کی محبت تلاش کرتی ہے۔ ایک طرف رحمت تلاش کر رہی ہے، ایک طرف محبت تلاش کر رہی ہے۔ تو مقام دیکھنا ہے، آخر مقام کیا ہے؟ رسول پاک کی رحمت تلاش کرتی ہے، اسے نبی کی محبت تلاش کرتی ہے۔ سب کو جنت کی ہے تلاش مگر حسین والوں کو، حسین والوں کو جنت تلاش کرتی۔ سبحان اللہ۔ نعرۂ حیدری۔ سب کو، سب کو، سب کو، سب کو، سب کو جنت کی ہے تلاش کاش مگر ارے حسین والوں کو جنت تلاش کرتی ہے۔ فیر اک واری مل کے بولو، صلی اللہ علیک یا رسول اللہ۔ اور حکم ہویا، مخصوص کلام آقا حضور دی بارگاہ وچ میں پیش کرنا چاہنا، بہت خوبصورت کلام۔